او میں گبھرو شیر پنجاب دا۔ او میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ او میرا لوہیا دنیا مندی، میں راکھا اپنی آن دا، میرا لوہیا دنیا۔ السلام علیکم دوستو، میں تہاڈا دوست، تہاڈا ہوسٹ، ہومیوپیتھک ڈاکٹر ارسلان، پنجابی شوق تہانوں خوش آمدید کہنا۔ تے دوستو، حاضر آں اج دی اک نویں ہور ویڈیو دے نال۔ تے اج تہانوں دکھان لگے آں فیصل آباد گٹ والے پارک دے جانور۔ تے تہانوں دکھاواں گے محکمہ مطلب کی کر رہیا، کس طرح جانور دی ٹیک کیئر کر رہیا، بریڈنگ سینٹر وی تہانوں ایہناں دا وزٹ کرواواں گے اور گٹ والا پارک دے وچ وی جیہڑے ایہناں نے اپنا بندر وغیرہ رکھے نیں، اوہ وی تہانوں دکھاواں گے۔ تے دوستو، جس طرح کہ تسی دیکھ سکدے او، اپنا میرے پچھے تہانوں بورڈ نظر آ رہیا ہونا اے، شیخوپورہ روڈ، مین روڈ دے اپر گٹ والا پارک دے باہر ہیگا۔ جنگلی حیات کرۂ ارض پر زندگی کی علامت ہیں۔ ان کی تعداد میں کمی بیشی اور ان کی نسلوں کی معدومی انسان کی زندگی کو درپیش خطرات سے آگاہ کرتے ہیں۔ تے ہن تہانوں لے کے جاواں گے انشاءاللہ ویڈیو دے وچ اگے، تہانوں اپنا پارک وی دکھانے آں جتھے ایہناں نے جانور رکھے نیں۔ اور میں کافی دیر پہلے وزٹ کیتا سیگا پارک دا تے دوستاں نال، تے میں دیکھیا سیگا اودوں بہت ہی زیادہ برے حالات سی کہ جتھے ایہناں نے بندر رکھے ہوئے سی، کھان پین دا کوئی نظام نہیں سی، پانی صفائی نہیں سی ہیگی۔ تے انشاءاللہ اج تہانوں ویڈیو وچ دکھاواں گے کہ محکمہ ساڈا جو ہیگا وا، جیندا کم ہی جانوراں دی دیکھ بھال واسطے بنایا گیا، جنہاں نوں گورنمنٹ بجٹ ہی اس چیز دا دیندی ہیگی، اوہ اس متعلق کی کر رہے نیں۔ دوستو، ویڈیو نوں اینڈ تک دیکھیو۔ اگر تسی ساڈے چینل تے نئے آئے ہو، چینل نوں سبسکرائب کرو، بیل آئیکن پریس کرو۔ بیل آئیکن دباؤ گے، انشاءاللہ ساڈی ہر نویں آن والی ویڈیو جیہڑی ہوئے گی پنجابی شوق دی، اوہ تہاڈے تک اوہدا نوٹیفکیشن پہنچ جائے گا۔ دوستو، ہن چلدے آں تے نال ہی ویڈیو دی طرف، تے ویڈیو نوں اینڈ تک دیکھیے گا۔ جی دوستو، پنجابی شوق تہانوں واپسی خوش آمدید کہندے آں۔ تے دوستو، آ گئے اسی اپنا گٹ والا پارک دے اندر، جتھے تہانوں دسیا سیگا کہ اپنا تہانوں اوتھے دے جیہڑے جانور رکھے نیں، تے کیونکہ پارک دے اندر صرف ایہہ بندر ہی نیں۔ اور میں پہلے وزٹ کیتا اے دوستو، یعنی کہہ لو کہ اوہدے نالوں نا کم از کم بئی کوئی 20% نا بہتری آئی ہیگی آ۔ بہرحال، کیونکہ اسی کیلیاں دے چھلکے وغیرہ دیکھے آ، جدوں اسی اس وقت پہلے آئے سیگے تے اودھر سانوں صرف ایتھے نظر آیا سی عوام نے کوئی چپس پائی سی، کوئی نہ کوئی چیز پائی ہوئی سی وغیرہ سارا۔ تے اک، دو، تن تقریباً کیج نیں، تن سیٹ اپ لگے آ۔ تن سیٹ اپ تہانوں میں واری واری وزٹ کرانا ہیگا اور دکھانا۔ سب توں جیہڑی گندی گل نظر آئی ہیگی آ پانی۔ دیکھو، اسی وی پیٹس لور ہیگے آں، آخر کوئی وی انسان ہون دے ناطے وی ساڈا ایہہ حق بندا ہیگا کہ اسی جے بے زباناں نوں رکھیا ہویا ہیگا تاں اوہناں دی صحت دا، اوہناں دے ٹریٹمنٹ دا، اوہناں دی خوراک دا اچھا انتظام کریے۔ تے کوئی پراپر پانی وغیرہ دا سانوں ایتھے انتظام نظر نہیں آیا۔ تے دوستو، ہن تہانوں میں خود اپنا کیمرا آپریٹ کر کے دکھانا، کیونکہ میں اکیلا آیا ہیگا، کسے دوست دی مدد دے نال ہی اپنا کیمرا آپریٹ کر رہیا ہیگا تے میں دکھا رہیا تہانوں ایہہ چیز۔ تے انشاءاللہ میں تہانوں ون بائی ون وزٹ کروانا ہیگا، تہانوں دکھانا ہیگا کہ کس طرح دے ماحول دے وچ، دیکھو، اک ساڈی گورنمنٹ ایہناں نوں فنڈ دیندی اے، اک محکمہ وائلڈ لائف بنایا گیا ہیگا، پارک بنائی گئی، پارک دے اندر کہ لوک دیکھو بچے سارے آئے نیں، میں تہانوں ویڈیو دے وچ دکھانا ہیگا کہ چھٹیاں لوک انجوائمنٹ واسطے آندے نیں، فریشنس واسطے آندے نیں، بچیاں نوں لے کے آندے نیں کہ جنگلی جیہڑے جانور نیں دکھان واسطے۔ تسی بورڈ تے وی دیکھیا کہ ایہناں نے کی لکھیا ہیگا، تے ہن انشاءاللہ جو کر رہے نیں تے تسی اوہ وی دیکھو گے ویڈیو دے وچ اگے۔ تے دوستو، ہن میں تہانوں چیک کروانا تے چیک کر کے مینوں کمنٹ کر کے ضرور دسیو کہ آیا اس طرح جیہے جانور رہنے چاہیدے نیں کہ نہیں۔ آؤ فیر چلدے آں ویڈیو دے اگلے سیٹ اپ دی طرف۔ جی دوستو، پنجابی شوق تہانوں واپس خوش آمدید کہندے آں۔ سب توں پہلے تہانوں بورڈ چیک کروائیے۔ جنگلہ کراس کرنا منع ہے، جانوروں کو کھانے پینے کی اشیاء نہ ڈالیں، جانور خطرناک ہیں، بچوں کو قریب نہ جانے دیں، جانوروں کو تنگ نہ کریں، صفائی کا خیال رکھیں۔ تے ایہہ دوستو تسی چیک کر سکدے، بچے تے جنگلے نال لگے نیں، کیونکہ بچے دیکھن ہی گھروں اس واسطے آئے آ۔ تے تسی ہن خوراک دا سیٹ اپ دیکھ لو جی بندراں دا، کہ میں کہواں کہ میں مطمئن نہیں ہیگا کہ آیا ایسے طریقے دے نال نہیں رکھنے چاہیدے جانور۔ تہانوں پنجابی شوق دے وچ اسی لوکاں دا شوق تے اچھا دکھائی دا وا، تے ایہہ جیہڑے جنگلی جانور نیں، جیہڑے گورنمنٹ دی ذمہ داری اے، اوہ وی دوستو تسی دیکھ لو۔ سب توں زیادہ دیکھو جیہڑا پین واسطے پانی اے، پانی انسان دی زندگی چ اک اہم کردار ادا رکھدا ہیگا، انسان توں علاوہ جانوراں دے وچ وی۔ جدوں جانور نوں اچھی خوراک نہیں ملنی، اچھا پانی نہیں ملنا، اچھا رہن دا ماحول نہیں ملنا، جانور بریڈنگ نہیں کر سکدا۔ جو تسی اوہناں توں توقعات رکھدے ہو، اوہ پوری کدی وی نہیں ہو سکدی۔ ہن تسی دیکھ لو جانور کنے لیزی نیں، حالانکہ انے بچے اکٹھے ہوئے آ، فیر وی جانور تسی دیکھ لو کہ بالکل ریلیکس بیٹھے نیں۔ اور پانی تسی دیکھ سکو اک دفعہ، کیونکہ جنگلہ کراس کرنا منع ہیگا، اس واسطے اسی قانون دی خلاف ورزی نہیں کراں گے۔ ایہہ دوستو چیک کر لو تسی، ناقص تے گندا پانی، بالکل جس طرح گٹر دا پانی ہوندا وا، ارلی لگی ہوئی، وچ کیلیاں دے چھلکے وغیرہ۔ جس طرح کہ ویڈیو تہانوں میں پہلے وی دسیا کہ اسی جدوں اک دفعہ پہلے وزٹ کیتا سیگا، اودوں میں ویڈیو نہیں سی بنائی، مگر ہن میں سپیشل آیا دوستو تہانوں ایہہ دکھان واسطے کہ دیکھو کہ ساڈے محکمے دی غفلت کس طرح دی ہیگی۔ اک کیج تہانوں دکھایا، دوسرے کیج دی طرف آنے آں۔ تے ایتھے وی لگ رہیا اک پیئر بیٹھا آ۔ اج ایہہ چیز ہیگی کہ سانوں چھلکے مل رہے۔ چھلکا ملنا مطلب کہ پروف اس چیز دا ہیگا کہ ایتھے جانوراں نوں خوراک پائی جاندی اے۔ ایہہ دیکھ لو ذرا، دوسری سائیڈ توں وی تہانوں دوستو چیک کروانے آں کہ اک پیئر بیٹھا ہیگا۔ ایہہ چیک کر لو دوستو۔ تے جس طرح جانوراں نوں ماحول دینا چاہیدا ہیگا وا ساڈے نظریے دے مطابق دوستو، اپنا جیہڑے محکمے والے نیں اوس طریقے دے نال ایہنوں اپنا کوئی وی خوراک دا یا پانی دا مینٹین نہیں کر رہے۔ دیکھو، تہاڈی اک ذمہ داری اے، تہانوں گورنمنٹ اس چیز دی فنڈنگ کردی اے، پیسہ دیندی اے کہ تسیں ایہناں جانوراں دا خیال کرو، اسپیشلی ایسے واسطے ای۔ تے تسیں دیکھ لو، آہ دوسری سائیڈ تے آ گئے آں، تہانوں ایدھر وی دکھانے آں کہ پانی دی کی کنڈیشن آ۔ باقی کیلیاں وغیرہ دے چھلکے تسیں دیکھ سکدے آ، اوہ تہانوں مل جان گے، وچ پئے نیں، مطلب ایہہ کہ کیلے وغیرہ سٹے نیں، ایہناں نے کھادے آ۔ تے پہلے جدوں اسیں آئے سی اودوں کیلے وغیرہ نہیں سی ہیگے۔ ایہہ پیئر لگ رہیا، میل فیمیل نیں۔ تے ایہہ دوستو، ایدھر وی پانی the condition دیکھ لو، کیج نمبر 2 دے وچ۔ ایہہ چیک کر لو تسیں، کیونکہ واضح سانوں نظر نہیں آ رہیا سی، اگے جا نہیں سکدے، زومنگ دے وچ رزلٹ ایہدا وی فرق آ جاندا۔ تے تسیں فیر وی جج کر سکدے ہیگے، سائیڈاں تے ارلی لگی ہوئی اے، ایہدے نال ای جج کر سکدے ہیگے کی کنڈیشن ہیگی اے۔ گندا پانی، بالکل جس طرح گٹر دا پانی ہوندا۔ دوستو، چلدے آں کیج نمبر 3 دی طرف۔ تھرڈ کیج وی تہانوں چیک کرانے آں، دیکھ لو ذرا۔ اک دفعہ تہانوں سارا پچھوں ویو دکھا دیواں ایہدا۔ ایہہ سیٹ اپ اے جناب ایہدا۔ ایہہ سیڑھیاں لگائیاں گئیاں نیں سینٹر دے وچ، جیہڑیاں کہ اپر چڑھن واسطے کوئی ہنگامی حالات ہو جان یا اپر دی جانور اندر پکڑنے پے جان۔ ایہہ تے سانوں اک بچہ نظر آ رہیا، دیکھ لو۔ تیسرے کیج دے وچ وی تقریباً کنڈیشن ایہی آ۔ اور دوسری گل ایہہ ہیگی سب توں وڈی کہ جنہاں نوں، ایہہ دیکھ لو، اوہناں لکھیا کہ جالی کراس نہیں کرنی چاہیدی۔ جالی دے حالات وی دیکھ لو دوستو، جالی وی بالکل ٹٹی ہوئی آ۔ اور تیسرے کیج دے وچ وی کنڈیشن سیم آ۔ اپر دی دوسری سائیڈ تے جا کے دوستو تہانوں ایہہ وی دکھانے آں کہ اپنا ایتھے کی کنڈیشن ہیگی، ایتھے جانور کس ماحول چ رہ رہے آ، اوہ تاں تسیں دیکھ ای لیا ہیگا۔ تے حالانکہ لکھیا ہویا کہ جانوروں کو تنگ نہ کریں، صفائی کا خیال رکھیں، جنہاں نے لکھیا ہویا اوہ خود عمل نہیں کر رہے، تے دوستو لوکاں نے کی عمل کرنا دسو؟ لوک انٹرٹینمنٹ واسطے آندے نیں، بچیاں نوں فریش کرن واسطے اپنا چھٹی والے دن لے کے آندے نیں، تے کنڈیشن تسیں دیکھ سکدے ہیگے آ کہ کی کنڈیشن ہیگی اے۔ ایتھے جدوں بچے اس طرح دیکھن گے کہ جانوراں نوں ایداں رکھیا جاندا، کل نوں اوہ وی ایہی کجھ سکھن گے۔ دوستو، ایتھے سانوں پانی نظر نہیں آ رہیا۔ ایدھر وی سیڑھیاں لگیاں ہوئیاں نیں۔ ایہہ سیٹ اپ آ جیہڑا تہانوں اسیں پہلے وزٹ کروایا سی۔ تے جس طرح کہ دوستو تسیں تن سیٹ اپ دیکھ لئے ہیگے آ گٹ والا پارک دے۔ ایہہ گٹ والا پارک دا اک دفعہ ویو دیکھ لو۔ اج کافی پبلک آئی اے، سانوں تے یاد وی نہیں سی ہیگا کہ اج ویلنٹائن ڈے اے۔ اج 14 فروری نوں اسیں شوٹ کر رہے آں۔ تے دوستو، ساڈا مقصد ہیگا پنجابی شوق دا تہاڈے تک اچھا شوق پہنچانا، اچھی چیز دکھانا تہانوں۔ تے دوستو، ویڈیو نوں لائک، شیئر، کمنٹ ضرور کریو اور سانوں اپنا کمنٹ، اپنے قیمتی رائے دے نال ایہہ ضرور دسیو کہ آیا محکمے نوں اس چیز دا خیال کرنا چاہیدا کہ نہیں، جانوراں دی بہتری واسطے اوہناں نوں کجھ نہ کجھ کرنا چاہیدا آخر، کیونکہ گورنمنٹ اوہناں نوں فنڈ دیندی اے۔ ساڈی ویڈیو اچھی لگی ہووے، پنجابی شوق نوں سبسکرائب کریو، بیل آئیکن نوں دبایو۔ اس تک ملدے آں انشاءاللہ اگلی ویڈیو تک۔ اس وقت تک سانوں دیو اجازت۔ اللہ حافظ۔